دن ایک نے کالے رنگ دے انہاں دا رنگ ذرا سانولا سی نا کالا رنگ سی صحابی رسول تے انہاں دا نا صرف رنگ ہی کالا نہیں سی حسن چو بھی کوئی حصہ نہیں سی ملیا بندے دا رنگ کالا ہوئے تے اکھ موٹی ہوئے تے پھر بھی سونا لگ دا ہے نا رنگ کالا ہوئے تے نقش و نگار نقش نین سونے ہومن ہونٹ باریک ہومن نک تکھا ہوئے اکھ موٹی ہوئے پلکاں لمبیاں ہومن او نقش و نگار سونے ہون تے بندہ پھر بھی سونا لگ دا پر جدو رنگ بھی کالا ہوئے تے نک موٹا ہونٹ موٹے اکھ چھوٹی ہوئے متھا بھی چھوٹا ہوئے گال پچکے ہومن یعنی خوبصورتی کوئی حصہ نہیں ملیا آگے حضور دی بارگاہ تے سامنے بیٹھ کے نا تے عرض کر دینے یا رسول اللہ تسی ایڈے سونے ہو تے منو بھی سونا نہیں بنا دیں دے صحابی دا عقیدہ ویخ تے لجپال دی لجپالی ہوئے اعلیٰ حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ سرور القلوب بذکر المحبوب اچھ فرما دینے او صحابی عرض کی تھی میں نے سونا کر دے اے سرگو دے والے میرے والے بیکھو اینج کر کے نا میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ او صحابی دے چہرے تھے نا اینج ہاتھ پھیریا صحابہ فرما دینے رب کعبہ دی قسم ہے جدو گلی جو گزردہ سی نا جی میں سورج دیاں شواما دیوانا تے پہ دیا نے جدو دے چہرے دے نور دیاں لاٹاں دیوانا تے پہ دیا اس نے ایڈا سونا ہو گیا پر گالے تھے مکی نہیں وہ جدو سونا ہو کے ٹوریا نا تے نبی کریم فرما دینے اے نہ سمجھی کملی والے دا فیض تیرے تے مک گیا فرمایا جا آج تو بعد جنہوں تو ہاتھ لا دے میں گا وہ بھی سونا ہو جاوے گا کوئی ایک دیوے نہ لکھاں بال دیئے پہلے دیوے دی لوگ گھٹتے نہیں جان دی تے میرے نبی تے سراج منیرہ نے ایسا چراغ نے جدنا پاویں کروڑاں ارباں خرباں بے شمار دیوے بال دیتے تے کوئی دو لوگ گھٹ جانی ہے اللہ فرمایا تو سراج منیرہ ہے فرمایا سا کیڑا کوئی فیض تھوڑا دیتا ہے جا جنہوں تو ہاتھ لا دے مگا وہ بھی سونا ہو جائے گا جڑے ان دے حسن ویکھن والے سننا انہاں دے میں کی رنگ پیش کراں اب میرے وال بیکھو حضرت شیخ بدر الدین سرہندی میرے مجدد پاک دے خلیفہ مجاز اپنی کتاب حضرات القدس سے ایک حدیث نقل فرما دے حضور دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے انج ویکھ دے سن اب میرے وال بیکھو اس طرح کر کے نا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ گھر جا کے بولے میں نے پتہ مست ہو گئے ہو پر مستی جی سبحان اللہ بولی جاؤ یار دے حسن دی گل چھڑ گئی نا اس طرح کر کے نا حضرت ابو ہریرہ انج ویکھ دے نبی پاک نے ایک دن بلایا فرمایا ابو ہریرہ گل سن قریب آئے نا حضور نے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر آئے امامنا لکھنے لگا اپنے توڑے لکھنے لگا قدر کھو دیتا ہے روز کا آنا جانا آنا نبی کریم نے فرمایا روز نہ آیا کر ایک دن چھوڑ کے ایک دن آیا کر حضور چاندے سن کے صحابی واسطے سہولت ہو جائے حکم کر دیتا وہ حکم دے غلام سن اگو کوئی اسٹرائک تے کرنی نہیں انکار تے کرنا نہیں ایک دن نبی پاک جمعہ پڑھا رہے تھے چند صحابہ کھڑے سن حضور نے فرمایا جیڑا جتھے کھلوتا اتھے ہی بہ جائے وہ جیڑا جتھے کھلوتا سے اتھے ہی بہ گیا حضرت عبداللہ بن مسعود صحابی رسول گلی چھپے ہوندے سن اتھے حضور دی آواز گئی جیڑا جتھے کھلوتا اتھے ہی بہ جائے وہ اتھے ہی بہ گئے کسی آکے عرض کی تھی یا رسول اللہ عبداللہ بن مسعود گلی چھ بیٹھے نے فرمایا بلا کے لے آؤ وہ جدو آئے تھے نبی پاک نے فرمایا گلی چھ کیوں بیٹھے سو انہیں عرض کی تھی یا رسول اللہ تہاڈی آواز گئی سی جڑا جتھے کھلوتا ہے اتھے بہ جائے میں سمجھا مینوں آکھیا میں اتھے ہی بہ گیا نبی پاک نے فرمایا میں تینوں نہیں سی آکھیا انہاں نوں آکھیا فرمایا تو بہ جا او پیچھے بیٹھا لگے فرمایا نہیں ہم تو پہلی صفحے چا کے بیٹھ عرض کی تھی سونے کیوں فرمایا قیامت تک آن والی امت نوں دس جاواں جڑے محمد دے آکھے لگدے نے پیچھے نہیں رہندے پھر اگے ہو کے لگے پھردے نے او یار دے حکم دے غلام سن یار دے حکم دے غلام سن میرے نبی فرما روز ملن نہ آیا کر اٹھ کے ٹور پہ اے جتھے کیمرہ لگا تے اے پلر نہیں اے جتھے لائٹاں لگی ہیں اینی کو دور نہ نبی پاک تو مسجد نبی چ اینی کو دور ایک پلر سی کھجور دا تنا جدے اوپر مسجد نبی دی چھت سی نا جنوں اس نے حنانہ کہندے نے او جڑا حضور دے دکھ تے غم وچ روندا ہوندا سی حضرت ابو ہریرہ او دے تک پہنچے او دے تک پہنچ کے اوپر تو ہو کے تے مڑ واپس آ گئے تے واپس آ کے تے ہاتھ جوڑ کے کہندے نے کملی والیا تیرے باجو ایک دن نہیں ہو رہا جانا
مذاق دے نینا والیا تیرے باجو ایک دن نہیں ہو رہا جانا او انجی یار دے مکھ ویکھن والے او سچی دسیو او سرگودے والے ہو او جڑے ایتھوں لگ کے آؤ تھے تک یار دی جدائی برداشت نہیں کر دے جدو کملی والے دنیا تو پردہ کیتا ہوئے گا انہاں دا کی حال ہویا ہوئے گا او کینجے روئے ہونگے جدو کملی والے دنیا تو پردہ کر گئے صحابہ دی جلدی دنیا ہی اجڑ گئی جڑے کھڑے سن انہاں کو بیٹھے ہی نہ جائے تے جڑے بیٹھے سن انہاں تو اٹھے ہی نہ جائے مدینے والے کملی والے دے بھی سالتے انج روئے کہ انج لگدا سی آسمان پھٹ کے زمین تے گر جائے گا لوگ انج روندے سن انج لگدا سی مکاناں دیاں چھتاں اڑ جانیاں نے نبی پاک دے ہجرے چ انہاں دا آ حال ہویا کہ حضرت بلال حبشی مدینے دی گلیاں چ روندے پھردے نے تے نکے نکے بچیاں نو سینے لا کے فرماندے نے بچیو کسے گلی چ حضور نو ویکھیا بچے حضور دا نام سن کے رون لگ پیندے نے تے بلال رو کے فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے نا تے عرض کرے ہو کملی والے تیرا بلال بڑا اداس آکے بلال نو دید کرا جا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی حالت ہوگی سارا دن مدینے دے بار کھلو کے روندے نے شام ویلے گھر روندے نے تے گھر والے پوچھ دے دن کتھے گزار کے آئیو تو رو کے فرما دے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہا ہو رہے کسے راہ چو معاف کرے آجے کدے آباد دیتی آوے نہ عبادت کردیاں سنی نہ آوے اپنی ذرا معاف کرے آجے فرما دیاں بیوی سمجھ کے بے شک معافی نہ دے آجے بچیاں دی ماں سمجھ کے بے شک معافی نہ دے آجے مینوں محمد دی سمجھ کے معافی دے آجے مولا علی رو کے فرمایا زہرا اجدیاں گلاں نہ کر میں بڑا راضی ہوں ہاتھ جوڑ کے فرما دیا نے دوسری وصیت ہے میرا جنازہ رات نو لے کے جایا جائے کوئی میرا جنازہ بے کے آکھے نہ ہو محمد دی دا جنازہ پیا جاندہ ہے تیسری وصیت آوے لایا ہوں او لوگوں کلے جا پھٹ جاندہ ہے ہاتھ جوڑ کے فرما دیا نے ٹر چلیاں زندگی کٹھیاں گزاری ہے جنہ دیاں ماما بچپن چ چھڑ جاندیاں نے دیدہ لاتا دیواراں نہ لگ کے روندیاں نے او دیواراں نہ لگ کے بچے روندے نے میں ٹر چلیاں میرا حسن روے نہ میرے حسین نال پیار کرے آج میری زینب دا خیال رکھے آج میری ام کلثوم دیواراں نہ لگ کے روے نہ کل تسا میرے کفن دفن چ لگ جانے پتہ نہیں کوئی میرے بچیاں نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی باری کھانا کھلا چلی ہوں بیڑا صاف کر چلی ہوں میں جاندی باری زلفاں سوار چلی ہوں کربلا دی دھوڑے نہ دیاں زلفاں جھپنی میں جاندی باری غسل کرا کے زلفاں سوار چلی ہوں عرض کر دیا نے مولا علی چوتھی وصیت ہے میری قبر دی آندے جاندے رہا جائے اپنی فاطمہ نو بھول نہ جایا جائے مولا علی رو کے فرمان لگے داراؤ کملی والے نو میرا سلام کہہ دے میں اکی سنیا تیرا علی بڑا اداس ہے نوجوانوں سیدہ بھی رو رہی ہوں مولا علی بھی رو رہے امام حسن حسین روندے ہی آگے کہنے لگے اماں اجے جائینا مولا علی سینے لاغے فرمان دینے پتروں کیوں روندے ہوں عرض کی تھی پاپا نانے دے رو دے تے جا رہے ساں تو سونیاں سنا نظری آئیاں ہوں انہاں یا کہ بچوں جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں ازاں پجھے تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح دا استقبال کرنا آؤ تو آپ پترانے ماں دے قدمہ دے اوٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرما دینے اے باپ مرے سر ننگا ہووے اے ویر مرنے کند خالی اے ماما باجے محمد برساؤ